ڈنڈا آؤندا پیا۔ چل، ایتھوں پھڑ مانو، اینوں پھڑ۔ ایتھوں پھڑ، چل۔ بہہ کے بنا نا، بہہ کے، ایہہ تاں منہ وی وچ آوے سارے۔ آؤندا پیا؟ اک وار پراں مار نال۔ یار، مینوں نہیں نظر آ۔ چل ٹھیک اے، اراں کر لے۔ ایدھر ہو نا سامنے، منہ اوہدا۔ ٹھیک اے؟ جی ہاں۔ میں جاں؟ میں جاں؟ ایدھر، ایدھر، ایدھر نیڑے ہو ایتھے۔ دیکھ لے۔ میں جاں؟ ہیں؟ پاپا، میں جاں؟ گڈی دا ایکسیڈنٹ کر دتا۔ الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی، ٹائم ہو گیا جی 5 وج گئے تے تقریباً 40 منٹ۔ صبح صبح جیہڑا نا بارش بنی۔ اکٹھا سکول ہی نکلیا موٹر سائیکلاں دے، بچیاں دے، دولتہ نگر ولوں آئے نیں، جاندے پئے نیں جی لالے موسے والے روڈ دے لہندے وا۔ پچھے ہور وی آندے پئے نیں موٹر سائیکل۔ گھٹ توں گھٹ 30، 35 جیہڑے نیں موٹر سائیکل نیں تے ہر موٹر سائیکل تے تن تن چار چار بچے بیٹھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج وینسڈے دا، 4 ستمبر 2024۔ ٹائم ہو گیا جی 2:30 دا۔ مال گھر کھڑن نوں ٹائم جیہڑا نا تقریباً گھنٹہ ڈیڑھ ہے۔ تے مجھاں ہن بیٹھیاں ہوئیاں پانی چ، ہن کڈھیاں نیں، ٹھالیاں نیں۔ تے ہن فیر جیہڑا چھپڑے چ واڑاں دے ڈیگری۔ تے موسم جیہڑا اج دیکھو، بدلیاں جیہڑا نا چونہہ پاسے بنیاں نیں تے گرمی وی ہے۔ تے موسم جیہڑا نا مکس جیہا ہی ہے۔ جے بدلی آ جائے اگے سورج، فیر ول گل ہو جاندی۔ اونج جیہڑا سورج صحیح اج گرمی کیتی ہے جی۔ دیکھو بدلیاں جیہڑا نا کافی وڈیاں نیں، چونہہ پاسے بنیاں نیں۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:30 دا۔ مال لے کے آیا میں، پانی شانی پیتا تے ہن لین چلاں گھوڑی، کیونکہ گھوڑی صبح دی بدھی ہے تے پانی پینا، پانی پی کے اس ویلے اوتھے ویہڑے فیر چھڈی دی، ویہڑے واہوا گھاہ ہے، اوتھے چگدی رہندی۔ دیہاڑی دیہاڑی سیک ہی رہیا، بدلیاں بڑیاں رہیاں نیں، پر زیادہ جیہڑا سیک ہی رہیا۔ تے ہن وا جیہڑی نا ٹھنڈی پئی جھلدی، سورج تے نکلیا، بدلیاں شدلیاں بالکل ختم ہو گئیاں۔ تے وا جیہڑی نا بہترین چل رہی ہے جی۔ تے پانی جیہڑے نیں اوہ بارشاں نال جی ہر ٹک ہر ڈکرے جیہڑے نیں کھلوتے نیں راہ چ۔ ایہہ دیکھیں، ایہہ دیکھیں پٹھے تباہ۔ جوار دا پہلا لو جیہڑا نا بہت زیادہ ایدھر تے پانی نال دیکھیں بالکل ہویا ہی نہیں ہے۔ تے ایدھر ہویا جیہڑا اوہ وی ماڑا ماڑا۔ ایس سائیڈ تے اچا ہے، ایدھر کوئی نہیں پانی، تے اودھر پانی بہت زیادہ کھلوتے۔ انج سارے ڈکریاں جیہڑا تھوڑا تھوڑا پانی سٹل کھلوتے ہے، کیونکہ ایہہ نالا ہے پرلی سائیڈ تے جتھے گھوڑی بدھی ہے نا، پراں نڑ پئے نظر آندے نیں، اوتھے نالا ہے ساڈا مین، جیہڑا پانی بارشی چھکدا ہے۔ تے ایہہ نالے دے دو سائیڈاں تے جیہڑا گرمیاں دے پٹھے ہوندے نیں بہت زیادہ، سمجھو جواراں، ایہہ دیکھو جوار ہوئی، زیادہ جواراں ہی نیں۔ تے اوہ ایتکی پانی دی وجہ نال زیادہ تر ماریاں گئیاں نیں، کیونکہ بارشاں بہت زیادہ ہوئیاں نیں تے نالا جیہڑا جس ویلے پانی کڈھدا نا دو سائیڈاں تے، ایدھروں وی اوہ اوتھوں تائیں کڈھدا تے پرلی سائیڈ تے وی، دو سائیڈاں تے جنی فصل آہی اوہ زیادہ تر تباہ ہو گئی۔ نکے جواراں جیہڑیاں نیں دو تن لور نارمل دیندیاں نیں چنگے۔ ایہہ دیکھ، ایتھے وی جوار جیہڑی اے بالکل ای تیلا تیلا رہ گئی پانی دی وجہ توں ختم۔ سورج جیہڑا اے صحیح نکلیا کلیئر ہن۔ دیہاڑی تے بہت زیادہ بدلیاں ہیاں، ہن بس ایہہ پربت آلی سائیڈ تے دو تن بدلیاں تے یا چڑھدے آلی سائیڈ، دوجا سارا کلیئر۔ چاؤ، چاؤ، چاؤ۔ اوہنوں پتہ ای نہیں پیا لگدا کدھروں آواز پئی آندی۔ ایہہ پھل کیہدے نیں؟ اوہ پھل کیہدے نیں؟ پھل دکھاواں۔ کھول ایہہ پھل۔ Beautiful flower. ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ بوٹیاں جیہڑیاں نیں دو تناں قسماں دیاں لگیاں۔ ایہہ گلاب قسم دی تے خیر ایہنے وی کڈھے آ پھل، اور ایہہ جیہڑے نیں نال ای دیکھا نکلدے پئے، ایہنے وی کڈھے، ایہنے وی کڈھے، مرجھا گئے۔ ایہنے جیہڑا نا پنک بہت ای خوبصورت۔ کھوہی دے نہیں نا ایہہ وی۔ کھوہی نہیں چھپا لے، ہے نا؟ چلان دی جاچ کو نہیں چھوائے کاکی نوں۔ بہن ہوندا ای کو نہیں چھو۔ ہتھ جیڈی ٹیڈی کیتی وے۔ ہارن وجاؤ اگوں، اگے ٹریفک اے۔ اگے ٹریفک اے۔ ٹریفک جے اگے، ٹریفک۔ گڈی جاندی۔ گڈی چل پئی اے۔ آرام نال، آرام نال، آرام۔ اوہ، گڈی لیا اپنی، گڈی اپنی لیا۔ اور لے، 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 لے۔ امید اے کہ اج دی ویڈیو تہانوں پسند آوے گی۔ جے ویڈیو پسند آوے تاں چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن اے اوہنوں پریس کر لیو، تاکہ میں جیہڑا نیکسٹ ولاگ اپلوڈ کراں تہانوں بآسانی نال بائی نوٹیفکیشن پہنچ جائے۔ ملنے آں انشاءاللہ کسے ہور اچھی جیہی ویڈیو چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ See you later, alligator, in a while, crocodile.